وعليكم السلام ورحمة الله وبركاته. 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 پاکستان کھڑی دادا تیرا ایتھے آیا کہ تیرا 11 رقبہ تیرے کیتے او تا میں کوئی پتہ ہے جو نخل جمبو اچ کھڑو پر ایتھے تے یار لوگے کوئی لامڑا پندے جڑے مزدور نہیں تھے کہ او عزت کرے دن نا روٹی ٹکر کھوے دے ودن خدمت کرے دے ودن جو پی تھاؤں دے رقبے دا مالک ہے یار ساجی یا پوت نہ ونجوا بھی مہربانی یعنی کہ ایتھے ہی چکر رہو تے چکر اچ او چکر یار روٹی ٹکر دا چکر ہوندا اچھا اچھا نصیب تے کم دے ودوں بس یا کہیں نصیب نہ سن دے لوگ مہمان نواز ہیں دل پردیسی ہیں او ہمیشہ محبت تے خدمت کرے دے او تا کریں دے نہیں میں ذرا خود بار بنتی ہے تو بس اپنا والا خدمت تے شروع تھی گئی بل دسی نہ کہی کو میں دسی کھڑا ہے احمد باش خان دے نام دا رکھ پائے